الحمدللہ علی نوالہ والصلاة والسلام علی مظہر جمالہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید والبرہان الرشید انی ابرئ الاکمہ والابرص واحیی الموتى باذن اللہ۔ صدق اللہ مولانا العظیم۔ سرکار مدینہ راحت قلب و سینہ صلی اللہ تعالی علیہ وسلم دے منہ مبارک دی برکات میں شروع کی تھیاں سن، اور حضرت شاہ عبد الرحیم رحمت اللہ تعالی علیہ آپ نو جڑے آقا صلی اللہ علیہ وسلم نے خواب دے اندر مل کے منہ مبارک عطا فرمائے سن، انہاں دا میں ذکر تواڈے سامنے کیتا سی۔ شاہ عبد الرحیم رحمت اللہ تعالی علیہ شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ دے والد گرامی نے، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ بہت بڑا مقام ہے نا۔ تو اج تھوڑا جا کم میں مکس کرنا چاہنا، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پورے وجود دی برکت، چونکہ اس ٹاپک پہ یہ لاسٹ جمعہ ہے، ویسے تو یہ 20 جمعے بھی اور چلے تو یہ چلے گا انشاءاللہ، بلکہ ساری زندگی چلے تو چلے گا یہ برکات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، لیکن انشاءاللہ اگلے جمعے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم دیاں برکتاں دا میں انشاءاللہ ذکر کرنا ہے۔ تو جڑے 5 جمعے وعدہ سی اس ٹاپک تے وہ اج 5واں جمعہ ہے۔ اللہ میں نو اج بھی قرآن و حدیث دی روشنی وچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ جسم انور دی برکت، پھر دست اقدس دی برکت، جڑی کہ 2 سیڑیاں اس تے موجود نے دست اقدس دی برکات ہوتے، لیکن ایک اور میں نو چیز ملی، اس نو میرا دل میں کوڈ کرا، اور پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے منہ مبارک دی ایک برکت، پھر اس تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دے مقدس پسینہ مبارک دیاں برکتاں، اس تے انشاءاللہ تعالی آج دی گفتگو جڑی ہے کرن دی میں کوشش کرانگا، اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے۔ خالق کائنات نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، حضرت سیدنا عیسیٰ علیہ السلام اپنی قوم نو جمع فرمایا، اور عیسیٰ علیہ السلام نے ایک خطاب کیتا اپنی قوم نو، جس کے اندر آپ نے لیکچر دیندیاں گفتگو فرماندیاں ارشاد فرمایا، اور جو آپ نے ارشاد فرمایا اللہ نے حکایتاً عیسیٰ علیہ السلام دی اس گفتگو نو قرآن وچ ذکر فرمایا، قرآن وچ ذکر فرمایا۔ اگر یہ چیز قرآن وچ نہ ہوندی تو کسی نہیں سی مننی، کتنی عظمت والی چیز ہے، لیکن چونکہ قرآن وچ آ گئی تو ہن سر تسلیم خم ہے، سر تسلیم خم ہے، مانتے ہیں، سب مانتے ہیں۔ عیسیٰ علیہ السلام نے اعلان فرمایا، میری قوم والے ہو، انی ابرئ الاکمہ والابرص واحیی الموتى باذن اللہ۔ فرمایا کہ میں اپنے وال نسبت کر دینے، فرما دے انی بے شک میں ابرئ الاکمہ والابرص واحیی الموتى باذن اللہ۔ ابرئ یہ بھی سیگا واحد متکلم دا ہے، یعنی آ کام میں کرنا، واحد متکلم جمع ہوئے تو پھر دا مطلب ہے ہم کرتے ہیں، واحد ہو تو میں کرتا ہوں، واحد متکلم دا سیگا ہے کہ آ کام جڑے اگلے ذکر ہوں دے نہ پہ، عیسیٰ علیہ السلام فرماندے نے ایک کام میں کرنا، ابرئ الاکمہ میں انہوں اکھاں دینا جدا ٹیلا سرے تو ہوئے ہی کوئی نہ، ایک بنائی نہ ہوئے، بنائی کوئی نہیں، شروع تو نور ہی کوئی نہیں، فرمایا جدا ٹیلا بھی وچ کوئی نہ ہوئے، میں انہوں بھی شفا دے دینا، اچھی بولو نا، میں انہوں بھی شفا دینا۔ یہ ہے اکمہ والابرص، کوڑ دی بیماری والا آوے، میں اس نو شفا والا ہاتھ پھیرنا تے بیماری ہو دی ٹھیک ہو جاندی۔ پھل بیری دی بیماری ہوئے، برس دی بیماری ہوئے، کوڑ دی بیماری ہوئے، عیسیٰ علیہ السلام فرماندے نے میں
ہاتھ پھیرنا وہ ٹھیک ہو جاتا ہے، میں اس کو شفا دیتا ہوں، اس کو بری کرتا ہوں بیماری سے۔ آگے فرمایا وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ، فرمایا اللہ دے حکم نال میں مردیاں نو زندہ کرنا، میں مردیاں نو زندہ کرنا۔ احیی یہ بھی سیگا واحد متکلم دا ہے، یعنی میں زندہ کرنا کنہاں نو؟ بولو، مردیاں نو زندہ کرنا۔ ہوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دستے اقدس دی برکت، اے عیسیٰ علیہ السلام ہاتھ پھیر دے نے اکھ دے اتے، اکھ ٹھیک ہو جاندی۔ وہ تم تو عیسیٰ علیہ السلام کا مقابلہ نہیں کر سکتے، عیسیٰ علیہ السلام کے امام کا مقابلہ کیا کرو گے؟ تکے کھا کھا کے ڈاکٹراں کو، کدے ڈاکٹر ماہیوں کو، کدے ڈاکٹر ناصر جمیل صاحب کو، کدی فلاں کو، یہ فلاں ڈاکٹر صاحب فلاں ڈاکٹر دے واسطے بھائی وہ اکھاں دے پٹی بننی ہے سبز رنگ دی، خیر ہی نظر بنوائی ہے۔ میں کہا بھی ہاتھ پھیرو آپ ہی، جراثیمہ والے ہاتھ پھیرو تہاڈیاں اکھاں ٹھیک ہو جان یا اگے نالوں بھی جاندی رہے۔ عیسیٰ علیہ السلام میں کمال یہ ہے، اللہ نے شان عطا کیتا ہے، فرماندے نے میں ہاتھ پھیرنا تے شفا لب جاندی، اکھاں ٹھیک ہو جاندیاں۔ سرکار مدینہ رات قلب و سینہ صلی اللہ علیہ وسلم تے قرآن اترے ہے، اس سے قرآن دے الفاظ نے حفاظ کرام تشریف فرما نے قرآن حضرات آیت کریمہ دے الفاظ پوچھو، اوبر الاکمہ والابرسا واحی الموتا باذن اللہ، میں کوڑ دی بیماری والا آوے میں انہوں بھی شفا عطا کرنا، اگر کوئی نبی نہ آوے میں اس نو بنائی عطا کرنا۔ فرمایا واحی الموتا باذن اللہ، میں اللہ دے حکم نال مردے زندہ کر دینا، اللہ دے حکم نال میں مردے زندہ کرنا۔ حضرات حضرت سیدنا جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ، غزوہ خندق ہو رہے ہیں، غزوہ احزاب، اور خندق کھودی جا رہی، خندق کھودی جا رہی، صحابہ بھی بھوکے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بھی کچھ نہیں کھاتا، پیاس بھی ہے، بھوک بھی ہے، کھجوراں بھی کوئی نہیں، ستو بھی کوئی نہیں، منکہ بھی کوئی نہیں، جو بھی کوئی نہیں، روٹی بھی کوئی نہیں، کوئی شاید۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم تے دھیان ماریا صحابہ نے کہ آپ نے شکم انور اتے پتھر بنے، شکم انور تے پتھر بنے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ گھر گئے تے جا کے اپنی زوجہ محترمہ نو کہنے لگے کوئی آٹا ہے، کوئی سالن ہے، روٹی لب جائے گی؟ انہاں آکھیا بھی کی ضرورت پئی تانوں؟ فرمان لگے تم ہی سرکار دی غلام ہے تے میں بھی سرکار دا غلام ہوں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے میرا دھیان پیا کہ پتھر آپ نے پیٹ اتے بنے تے نال ساڑے نال خندق کھود دینے پہ، تے میرا دل کردہ ہے ہور کسی نو لبے نہ لبے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم تے کچھ کھا لین، کچھ کھا لین۔ حضرت جابر رضی اللہ عنہ زوجہ محترمہ فرمان لگیاں اے 2 کلو جو ہے نے میں انہاں نو پیس لئی نہیں تے ہور گھر سالن کوئی نہیں، گوشت کوئی نہیں، فریجاں دا دور نہیں سی کہ جڑا سٹاک کر چھڑے بندہ پڑوسی پاویں بھوکا رہے، گھر فریج بھری ہونی چاہیے، پڑوسی دے گھر دانے بھی نہ ہون، اپنے پڑھولے بھرے ہون، پڑوسی دے گھر سبزی کوئی نہ ہوئے، بچے بھوکے سوں گے ہو دے، لیکن ساڑیاں فریجاں میں گوشت نہ ختم ہوئے۔ یہی روٹین ہے نا ہماری، یہی روٹین ہے، لیکن آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا الخلق کلہم عیاد اللہ، یہ ساری مخلوق اللہ کا کنبہ ہے، ساری مخلوق اللہ کا کنبہ ہے۔ فرمایا اللہ نو او بندہ پسند ہے جیڑا او دے کنبے دا خیال رکھدا ہے، اے جے انسانیت، جیڑا او دے کنبے دا خیال رکھدا ہے اللہ نو او بندہ پسند ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی غلامہ کہن لگیاں کہ جابر اے بکری دا بچہ ہے کہ گھر جدے نال ساڈے بچے کھیل دے نے، بس اے گھر گوشت ہے وہ بھی زندہ، تے دوسرا 2 کلو جو نے انہاں میں پیس لئی نہیں ہے، تے تسی جاؤ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے جا کے دعوت دے آؤ کہ حضور اینے کو بجے تشریف لے آئے، اینے کو بجے آ جائے، جاگ رہے ہو نا، اینے کو بجے آ جائے ہو۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آقا صلی اللہ علیہ وسلم بارگاہ چ حاضر، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ آ کے جناب جابر رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے ما زاگ دے کاجل والیا ودوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والے پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، میں ویکھے آئے تواڈے شکم دے پتھر بنے ہوئے نے، حضور میں تواڈی بارگاہ چ آیا، میں بندوبست کر کے آیا، آؤ نہ تھوڑی دیر تک تشریف لے آئے ہو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کی کرنا ہے؟ حضور میں تواڈی دعوت کرنی ہے۔ فرمایا میں کلیاں کھان واسطے تے نہیں نہ جانا، 10 کنے بندے نال لے کے آواں؟ اج کر دینے آقا ایک تسی آ جائے ہو، 2-3 صحابہ نال ہور لے کے آ جائے ہو۔ آقا صلی اللہ علیہ
वसल्लम ने गल सुनी, बाकी किधर जाएंगे? मैं खा लवांगा, दीगर 3-4 सहाबा खा लेंगे, बाकी सहाबा किधर जाएंगे? इमाम उल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया मेरी शान एरी मैं कला खावा, ये जिन्ने सहाबा ने मैं सारियां नू लैके आउणा है। आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ऐलान कीता, ए मेरे गुलामो जिन्ने खंदक खोददे हो पे अज सारियां दी दावत जाबर दे घर है। हाय हाय, अज सारियां दी दावत जाबर दे घर है। अज सारियां ने खाना खाण वास्ते जाबर दे वेड़े जाना है। हज़रत जाबर रज़ी अल्लाह तआला ने गल सुने, अखां दे अंदर आंसू आ गए जी, मैं ते तिन्ना चाहुंदा बंदोबस्त कर सकना वा, बाकियां दे जिहड़े आ गए उन्हां दा इंतजाम कौन करेगा? कर गए ने जाके बकरी दा बच्चा ज़बा कीता ने, ओ बकरी जिहदे नाल प्यार उन्हां दे बच्चे करदे ने, दोवें शहजादे जिहड़ी बकरी नाल खेलदे ने, उन्हां बकरी दा बच्चा ज़बा कीता है, वेखिया ओदा गोश्त उतारे, गोश्त बनाया, खल उतारी, गोश्त बनाया, ये दोवें बच्चे मंजर वेंदे ने पे। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम हज़रत जाबिर रज़ियल्लाहु तआला अन्हु जिस वेले गोश्त तैयार कर लिया, उन सरकार दी गुलामा नाले चक्की पीस रहीआं ने, आटा बना रहीआं ने, अज मदीने दे ताजदार ने आउणा है। आज सरकार ने आना है, आज तैयारी की जा रही है, अज सालन बनाया जा रहा है, अज मजाक दे काजल वाले आना है। हुण दोवें मियां बीवी बह गए, हज़रत जाबिर फरमान लगे मैं परेशान हाँ। बीवी पूछती है जाबिर किस वजह तो परेशान हो? कहने लगे परेशानी की वजह मेरी ये वे, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मैं गुजारिश की है हजूर कलियां आयो, 3-4 साथी नाल होर लैके आयो। मेरे नबी ने सारे सहाबा च ऐलान कर दिता है अज सारियां दी दावत जाबिर दे घर है। हुण मैं इन्हां दा बंदोबस्त किवें करना है? 1400 या 1500 सहाबा ने, मैं किवें भुगताने ने, इन्हां दा बंदोबस्त किवें करना है? सरकार दी गुलामा सहाबिया कहन लगियां ए जाबिर जिन्नियां दा तू कह के आया है उन्नियां दा तू कर ले, बाकी जेड़ा लैके आउंदा है आपे कर लवेगा। जिन्नियां दा तू बंदोबस्त कीता है उन्नियां दा आप कर ले, ते जेड़ा सोना लैके आउंदा है आपे भुगता लेगा। तेनू परेशान होने की केड़ी लोड़ है? एक सरकार आना है, 2-3 या 3-4 तू नाल आखे ने, टोटल 5 हो गए, 5 दा तू कर ले, बाकी सोना जड़ा लैके आउंदा है आपे कर लवेगा। जनाबे जाबिर रज़ियल्लाहु तआला अन्हु घर वापस आए ने, सरकार नू फिर कह के हजूर सालन तैयार हो रहा है, रोटियां पकन वालियां ने, जौ पीस ले ने। सरकार ने फरमाया बिलाल जी आका हुक्म फरमाया जाबिर वाल जा, जाके मेरा पैगाम दे दे, जिन्ना चिर मैं आ ना जावा ओना चिर रोटियां पकानियां नहीं, जिन्ना चिर मैं आ ना जावा हंडिया तो टक्कन उठाना नहीं, जिन्ना चिर मैं आ ना जावा। हजरत जाबिर रज़ियल्लाहु तआला अन्हु आप दे घर जनाबे बिलाल रज़ियल्लाहु तआला अन्हु आए, आके पैगाम दिता। हजरत जाबिर रज़ी अल्लाह पुत्र दोवें वेंदे सन पे, अबू जी ने बकरी किवें ज़बा की थी? बड़े ने छोटे ने पूछा तेनू पता है? उन्हें आख्या नहीं। उन्हें छुरी बगल में दबाई, मकान की छत लै गया छोटे भाई ने, उन्हें लिटा के उहदे गले ते छुरी चला दी। छोटा शहीद हो गया, आप डर दे मारे मकान की छत उठ गया, दोवें भरा शहीद हो गए। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम तैयारी कर ले हजरत जाबिर के घर आने वास्ते, ते जाबिर ते उन्हां दी बीवी दोवें बैठे ने गमज़दा, ते आपो ही सलाह करते ने नबी दे आउण दी खुशी करिए कि पुत्रां दे जाण दी गमी करिए। इन्हां दोवां कामां चों किहड़ा काम करिए? उधरों सरकार दी आमद है, उधरों बच्चे शहीद हो गए, हुण करिए की? ते गुलामा जवाब देंदी है भी जाबिर दोवां शहजादियां नूं उठा पिछले कमरे अंदर लिटा के उत्ते कपड़ा पा दे, नबी दे आउण दा सदका पुत्र रब फिर दे देवेगा, नबी दे आउण दी खुशी कर लेने आ। नबी ने नित साडे घर ते नहीं ना आउणा, नबी ने नित साडे घर ते नहीं ना आउणा। इमाम उल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम फैसला करदे ने पे नबी दे आउण दी वजह नाल अल्लाह पुत्र फिर दे देवेगा, पुत्रां दी लाश ते कपड़ा पा दे, सरकार दे आउण दी खुशी कर लेने आ, सरकार दे आउण दी खुशी कर ले।
جدوں آقا صلی اللہ علیہ وسلم دے آن دا یاد آیا نا تے غم ختم ہو گئے، غم غلط ہو گئے، غم ختم ہو گئے۔ اعلیٰ حضرت عظیم البرکت رحمت اللہ تعالیٰ علیہ ایسے موقع تے ترجمانی کر دیا فرماندے نے غم مٹن کیوں نہ، غم ختم کیوں نہ ہون، ان کے نثار کوئی وہ کیسے ہی رنج میں ہو، سب مل کے پڑھیے، ان کے نثار کوئی وہ کیسے ہی رنج میں ہو، ان کے نثار کوئی وہ کیسے ہی رنج میں ہو، جب یاد آ گئے ہیں سب غم بلا دیے ہیں، مل کے پڑھیے، جب یاد آ گئے ہیں، جب یاد آ گئے ہیں سب غم بلا، جب یاد آ گئے ہیں سب غم بلا، جب یاد آ گئے سب غم بلا دیے ہیں، ان کے نثار کوئی آیا۔ قربان جائیے اعلیٰ حضرت رحمت اللہ علیہ، کمال کر دیتے۔ رب العالمین نے فرمایا جبریل جانا میرے محبوب دی بارگاہ تے جا کے پیغام دے، سونے انہاں دے گھر آ معاملہ پیش ہو گیا تے محبوبہ انہاں چر روٹی نہ کھائیں جنہ چر دے پتراں نوں نال نہ با لیا، انہاں چر نہ روٹی، انہاں چر روٹی نہیں کھانی جنہ چر محبوبہ جعفر دے پتراں نوں نال نہ بایا۔ یا رسول اللہ، یا رسول یا رسول یا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ جبریل علیہ السلام آؤندے نے، آ کے پیغام دیندے نے پے، سونے اللہ دا فرمان اے وے، اللہ دا فیصلہ اے وے، تو رحمت للعالمین تیری شان ہے، وما ارسلناک الا رحمت للعالمین، سونیا تو رحمت للعالمین، جتھے تیری رحمت ہوئے اتھے دکھ جڑے نے سکھ وچ بدل جاندے نے، جتھے تیری رحمت ہوئے روڑ والے مسکران لگ پیندے نے، جتھے تیری رحمت ہوئے اتھے دکھ جڑے نے ختم ہو جاندے نے، اتھے مسکراہٹ آ جاندیاں نے، جتھے تیری رحمت ہوئے ناممکن گل بھی ممکن ہو جاندی ہے۔ سونیا جعفر دے گھر چلائیں، آ معاملہ پیش آیا ہے، انہاں چر کھانا نہ کھائی جنہ چر جعفر دے پترانوں تو نال نہ بٹھا لیا، انہاں چر نہیں کھانا جنہ چر جعفر دے پتر نال نہ بہ گئے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے صحابہ دی جماعت نو تیار کیتا، سارے آ گئے، سارے آ گئے تے جعفر خوشیاں کر دینے پہ، میرے گھر آیا نبیاں دا پیر، جعفر جھوم دینے پہ، جعفر وجد وچ آ گئے نے، لوکو میرے نصیب ویکھو، میرے گھر آیا نبیاں دا پیر،
सब बोलिए घर आया नबियां दा पीर, अज मेरे घर आया नबियां दा पीर। यकीनन आप हर आशिक के घर तशरीफ लाते हैं, हमारे घर भी हो जाए उजाला या रसूल अल्लाह, असी भी उठिए ते ऐलान करिए अज मेरे घर आया नबियां दा पीर, मेरे घर आया पीर अनोखड़ा घर आया नबियां दा पीर। सब पढ़िए घर आया नबियां दा पीर, घर आया नबियां दा। करम की एक नजर मुझ पर खुदारा या रसूल अल्लाह, हूँ तुम्हारा मैं तुम्हारा तुम्हारा या रसूल अल्लाह। घर आया नबियां दा पीर, घर अल्लाह कोई जुबान खामोश ना रहे, सब पढ़े। कबूलियत के लम्हे हैं। सैयद साहब तशरीफ फरमा है, वो दुआ कर रहे हैं हमारी बिगड़ी बन जाएगी। हम इनके नाना जान का जिक्र कर रहे हैं। पढ़िए मिलके जरा, कर आया मेरे घर आया नबियां दा पीर। ए सैयो आजो आके मैनू मुबारकां दियो। पुछ दियां ने कादी, मैं क्या घर आया नबियां दा पीर, घर आया नबियां दा पीर। ए पीर अनोखड़ा घर आया नबियां दा। इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आमद ते जनाबे जाबिर ते आप दी ज़ौजा मोहतरमा सारे खुशियां करदे ने पे। आज मदीने दा ताजदार मेरे घर तशरीफ ले आउंदे ने पे। सहाबा भी नाल ने, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ ले आए ने। सब तो पहला मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, लिया जाबिर आटा किथे वे? जाबिर आटा किथे वे? वो बर्तन आटे वाला सामने कीता, हजूर आटा है। सरकार ने देखियो इथे अभी बरकत है। सरकार ने कपड़ा खुद उठाया, उठा के अपना लाबे दहन शरीफ, अपना लाबे दहन शरीफ आटे दे विच पाया। फरमाया लियाओ हंडिया किथे वे? 2 किलो आटा ते 3-4 किलो गोश्त हंडिया तो ढकना उठाया। सरकार ने लाबे दहन शरीफ पाया। फरमाया ले हुण फिक्र ना करी रोटियां पकाई जा, हुण फिक्र ना करी रोटियां पकाई जा ते सहाबा नू वरताई जा। हुण सालन पाई आ सहाबा नू दई जा। जाबिर कहन लगे ए महाजाग दे काजल वालिया तुसी भी तशरीफ रखो। फरमाया जाबिर तेरे पुत्र किथे ने? जाबिर तेरे पुत्र किथे ने? सोहणिया किते इत्थे खेडदे होणगे, आपे आ जाणगे। फरमाया छुपाना की है? मैनू पता है, मैनू पता है, मैनू पता है, मैं अल्लाह दा सच्चा नबी हाँ, मैनू पता है। फरमाया 10 बच्चे है किथे नहीं? हजूर फलां कमरे दे अंदर ने। इमाम उल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम जाबिर दे नाल उस कमरे दे अंदर तशरीफ लै गए। मेरे आका ने वेखिया है दोवें नन्हे शहजादे ने, कपड़ा ऊपर पिया होया है। सरकार ने कपड़ा उठाया है, आपने ऐलान किया है ए बच्चियो कुम बेइज़्निल्लाह, उठो अल्लाह दे हुक्म दे नाल। मेरे आका उंगल दा इशारा किया है, दोवें बच्चे हसदे खेड़दे उठ के बह गए ने। अल्लाह
یا رسول زندہ دوویں بچے ہسدے کھیڑدے اٹھ کے بہ گئے نے جویں بچے ستے ہون خواب اندر جو ویکھن سویرے اٹھ کے مطالبہ کر دینے امی جی فلان چیز دیو ابو جی فلان چیز میں ویکھیے او دیو جدوں بچے دوویں سرکار نے اٹھائے نے میرے آقا نے دوانو زندہ کیتا ہے تے بچے اٹھ کے کہن لگے آقا ساڑی بکری کتھے وے ہائے ہائے سونیا ساڑی بکری کتھے وے محبوبہ ساڑی بکری کتھے وے سرکار نے دعا بچیانو سینے لایا لیا کے دسترخوان دے ایک نو سجے بٹھایا ایک نو کھبے بٹھایا فرمایا اے سیاپا گوشت کھا کے ہڈیاں ایک جگہ جمع کرے آجے بچیانو بکری دینی ہے گوشت کھا لے آجے گوشت کھا لے آجے تے ہڈیاں ایک جگہ جمع کرے آجے اج بچیانو بکری بھی دینی ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم واسطے دسترخوان تے کھانا چنیا گیا ہے رحمتان دا می پہندا ہے بیا برکتائیں آ گئیاں نے میرے نبی نے نالے جابر نو پتر عطا کیتے نالے پترانو بکری دین دا ویلا آیا جدوں ایک جگہ ہڈیاں جمع ہویا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے وہ ہڈیاں نو اشارہ فرمایا اے ہڈیو کم بیزن اللہ اٹھ جاؤ ثابت بکری بن کے جدوں سرکار دی انگل دا اشارہ ہویا ہے بکری بول دی اٹھ کے کھڑی ہو گئی ہے بکری بول دی اٹھ کے کھڑی ہو گئی ہے ادھروں جناب عیسیٰ علیہ السلام فرماندے نے وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ سرکار دے دستے اقدستی گل میں کیتی ہے اللہ دا قرآن پیش کیتا ہے جناب عیسیٰ علیہ السلام فرماندے نے میں مردے زندہ کرنا وا اگر معراج دی راتی مسجد اقصی وچ سرکار دے پیچھے نماز پڑھنے والے مردے زندہ کر سکدے نے تے میرے آقا بھی اپنے دستے اقدس دے اشارے نال مردے زندہ کر سکدے نے سرکار بھی مردے زندہ کر سکتے اللہ اکبر نبی کریم صلی اللہ علیہ وسلم عیسیٰ علیہ السلام در آپ نے کی فرمایا عیسیٰ علیہ السلام فرمان دے رہے کہ میں ہاتھ پیرا تے شفا ہوں اس تے روایت سنو حوالے میں اس تے لکھے نے حوالے سن لو اس تے کتاب دا نام الخصائص الکبریٰ حوالہ نمبر 2 المواہب الدنیا حوالہ نمبر 3 زرقانی شریف حوالہ نمبر 4 موجم الاوس امام طبرانی اور موجم الکبیر امام طبرانی موجم الاوس 7 جلدوں کی ہے اور موجم الکبیر جو ہے یہ 25 جلدوں کی کتاب ہے دار و حیات تراث عربی بیروت المنان کا چھاپا ہے جس میں حوالہ ہے اور سیرت حلبیہ انسان العیون فی سیرت نبی المامون صلی اللہ علیہ وسلم امام برہان الدین حلبی رحمت اللہ علیہ زرقانی شریف اور مدارج النبوہ شیخ محقق شاہ عبداللہ محسن حلبی رحمت اللہ تعالی علیہ ایک صحابی نے جنہ دا نام سی عتبہ یہ ہوں جڑی روایت لگا پیش کرنے دے مسئلہ 2 in 1 حدیث ہے کہ مسئلے 2 نے وہ کیا ہے 7 سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دستے اقدس کی برکت پلس نبی کریم صلی اللہ علیہ وسلم کے غلام کی خوشبو اس سے آپ نے رزلٹ یہ نکالنا ہے کہ اگر غلام کے بدن میں اتنی خوشبو ہے تو پھر امام کے بدن میں کتنی خوشبو ہوگی حوالے میں نے پیش کر دی 8 حوالے پیش کیے توجہ سے سنیے صحابی کا نام ہے حضرت عتبہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دیا 4 بیویاں سن 4 ازواج مطہرات سن انہوں نے دیا ہر بیوی دا دل کرنا کہ عتبہ دے جسم وچوں خوشبو بڑی ہوندی ہے تو انہوں نے نا حضرت عتبہ دے گھر آن تو پہلا ساریاں بڑھ چڑھ کے مہنگی تو مہنگی خوشبو لانی کہ عتبہ سانو آ کے تیری سمیل اچھی ہے تیرے بدن دی سمیل اچھی ہے تیرے بدن دی سمیل اچھی ہے تیرے بدن دی خوشبو اچھی لیکن انہوں نے جدوں ویکھیا بھی ساڈا تے وس چلدا ہی نہیں اسی تے بڑیاں بڑیاں مہنگیاں خوشبوواں استعمال کیتیاں نے پر جدوں عتبہ گھر آ جاندا ہے نا تے ساڈیاں خوشبوواں تے نکرے ہی لگ جاندیاں جدوں عتبہ گھر آوندا ہے
ساری خوشبو پتہ ہی نہیں کدھر جاندی. ایک دن پوچھن لگیاں اتبا اے ساڈے سرتاج سانوں بھی کوئی گل سمجھاؤ, اسی تے بڑیاں بڑیاں مہنگیاں خوشبوواں لانیاں تے جدوں تسی گھر آندے ہو ساڈی خوشبو مان پہ جاندی ہے, ساڈی خوشبو دے پلے رہندا ہی کچھ نہیں تے تہاڈی خوشبو نہ گھر مہک اٹھدا ہے. تسی کیڑی خوشبو لاندے ہو سانوں بھی دیو, اسی بھی وہ لائیے. حضرت عتبہ دا جواب سنو, حضرت عتبہ رضی اللہ عنہ جواب سنو. فرمان لگے میریو بیویو جیڑی خوشبو میرے کولے تہاڈے کول نہیں ہو سکتی تے جیڑی خوشبو میرے کولے کائنات دا ساریاں خوشبوئیں ایک پاسے آ جان تے میری خوشبو دا مقابلہ نہیں کر سکتی. انہاں آکھیا دسو تے صحیح گل کی ہے. فرمان لگے ایک واری میرے جسم تے دانے نکل آئے, ہیٹ پیٹس جن کو پت کہتے ہیں, یا یہ دانے کسی وجہ سے گرمی کے دانے ہو سکتے ہیں یا ویسے جسم پہ دانے نکلے ہیں. فرمان دینے میں بڑے علاج کروائے پر ٹھیک نہ ہویا. میں ایک دن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چلا گیا اور میں جا کے کیتا مازاک دے کاجل والیا نظر کرم کرے آجے. کوئی مالے نہیں چھڑیا, کوئی حکیم نہیں چھڑیا, ہر پاسے گیا ہوں لیکن میرے جسم دے دانے ٹھیک نہیں ہوندے پے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عتبہ میرے غلام جی آقا حکم فرمایا اپنا قمیض اتار, اپنا قمیض اتار. فرمان دینے میں قمیض اتاریا, آقا نے فرمایا بہ جا. میں بہ گیا. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنا ید اللہ والا گورا گورا ہاتھ مبارک میرے اگے بھی پھیریا, میرے پیچھے بھی پھیریا, میرے بازواں تے پھیریا, میرے چہرے تے پھیریا, سارے بدن اتے میرے آقا جدو ہاتھ پھیریا ہے فرمایا جا اللہ تینوں ٹھیک کر چھڑے آئے. فرمان دینے میں گھر آیا وا نالے دانے ٹھیک ہو گئے نالے خوشبوہاں دے ہلے آن لگ پے نے. اللہ اللہ اکبر یا رسول اللہ یا فرمان دینے میرا سارا نظام ٹھیک ہو گیا, نالے جسم ٹھیک ہو گیا, نالے خوشبوواں ہوندیاں نے. یہ شان ہے خدمت گاروں کی سرکار کا عالم کیا ہوگا سردار گاجی سردار کا عالم کیا ہوگا. یہ شان ہے خدمت گاروں کی, یہ شان ہے خدمت گاروں کی سردار کا گاجی سردار کا عالم کیا ہوگا. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جنہوں ہاتھ لاندے نے جناب عیسیٰ علیہ السلام دا ہاتھ لگے میرا اللہ شفا ماں دیندہ ہے لیکن میرے آقا ہاتھ لان صرف شفا ہی نہیں مل دی کستوری بھی مل جاندی, خوشبو بھی لب جاندی ہے نہیں سوادی گل. اللہ اکبر. لو خوشبو دی گل ٹری ہے, اس گل نو تھوڑا آگے کھڑی ہے. مدارج النبوہ شیخ محقق رحمۃ اللہ تعالی علیہ روایت موجود ہے, فارسی کا نسخہ میرے کتب خانے میں جلد نمبر 2 میں روایت موجود ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ ایک صحابی آئے, آگے کہنے لگے سونے بچی جوان ہوگی رشتہ کر لیا تے اج جنج آ رہی ہے, برات آ رہی ہے تے محبوب بچی نو لان واسطے خوشبو کر کوئی خوشبو کوئی نہیں تے محبوبہ ہن کتھوں لئیے تواڈے ہوندیاں جائیے کتھے, ساڈی تے دوڑ ہے تواڈے بوئے تک. محبوبہ خوشبو ہی دے دیو. گرمی دا موسم سی, نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بازو مبارک تے پسینہ آیا سی, اونچی بولو سبحان اللہ, پسینہ آیا سی. سرکار نے آستین مبارک کی تھی نا اتے کر کے تے فرمان لگے شیشی لیا, شیشی لیا دی. نبی کریم صلی اللہ علیہ وسلم اس طرح نال لائی کو 2-3 قطرے پسینہ انور دے وچ پہ گئے. سرکار نے فرمایا ٹکن بند کر لے تے لے جا دے بدن نو لا دیو, دے بدن نو خوشبو لا دیو. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا غلام لے کے شیشی چلا گیا تے
تے جتوں شیشی خوشبو والی جاندی ہے پئی ہر پاسے خوشبوواں مہکدیاں نے پئیاں گھر لے کے گیا گھر والے سارے پوچھن لگ پے اے کی لے کے آیا ہے اے کی لے کے آیا ہے کتوں لے کے آیا ہے انہیں آکھیا تانوں نہیں پتا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ گیا وا انہاں کولوں خوشبو منگی ہے میرے نبی نے مینوں پسینے دے چند قطرے عطا کیتے نے اے بچی دے بدن نوں لا دتے جان روایت دے اندر آوندا ہے انیاں خوشبوواں پھیلیاں انیاں خوشبوواں پھیلیاں انیاں خوشبوواں پھیلیاں بچی اپنے گھر چلی گئی لیکن صحابی دے گھروں ساری زندگی خوشبو ختم نہیں صحابی دے گھروں ساری زندگی خوشبو ختم نہیں ہوئی آگے سنیے اس گھر دا نام پہ گیا صحابہ وچ مدینہ شریف مشہور ہو گیا بیت المطیبین ایک کارے خوشبو والیاں دا گھر پورے مدینہ اے اکو گھر سی جتھے ایک گل مشہور سی کہ بیت المطیبین اے وہ گھر خوشبو والے طیب کہتے ہیں خوشبو کو طیب تو یہ بے طیب یہ اندر خوشبو نو یہ سی بیت المطیبین خوشبو والیاں دا گھر خوشبو والیاں دا گھر ہن تسی توجہ نہ گل ہے ذرا سنو نکتہ جتھے آقا صلی اللہ علیہ وسلم دا صرف پسینہ جاوے میرا خیال ہے تو سمجھ ہی گئے شاہ صاحب ٹھیک سن دینا سرگودے میں گیا کنے دن ہوئے نہیں 3-4 دن ہی ہوئے 3-4 دن ہی ہوئے انہوں نے مکڑ پکڑ کے بہ رہے ہیں بولو ہے بولو ہے انہوں نے آگے جو تو بغدادی مجیدہ تھوڑا نہیں بولنا پیسا ہی بولنا ماشاءاللہ یہ توڑیاں تمہانے بھائی آگے سنن دا والے تو آنے ماشاءاللہ نہیں تو کئی جگہ انہوں نے تقریر تے زور نہیں لگا جنہاں بلان دے لگ رہا یہ جتھے آقا سے پسینہ جائے وہ تے کار ہو گیا خوشبوواں والا تے جتھے میرے آقا خود جلوہ فرما ہون جتھے سرکار خود جلوہ فرما ہون دیکھو وہ عظمت کیسی ہے اس دا حوالہ سن لو کتاب دا نام مشکات شریف صفحہ نمبر 517 مصابیح السنہ سنت دارمی جڑی قاہرہ دی چھپی ہے جلد نمبر 1 صفحہ نمبر 46 ہے جڑی ملتان دی چھپی جلد نمبر 1 صفحہ نمبر 34 ہے روایت موجود ہے میں عربی عبارت لگاؤ دسنان ان نبی صلی اللہ علیہ وسلم لم یسلک طریقا فیتبعہ احد الا عرف انہو قد سلکہ من طیب عرقہی او قال من ریح عرقہی فرماندے نے جتھوں بھی آقا گلی وچوں لنگ دے سن نا تے کسے نوں پوچھن دی لوڑ نہیں سی پیندی سرکار کتھے گئے نے پوچھن دی لوڑ نہیں سی آقا کتھے گئے نے گلیے گلی ٹرے جاؤ جدھروں سرکار دی خوشبو ہوندی ہے ادھر ہی ٹرے جاؤ جتھے خوشبو ختم ہو جائے گی مصطفیٰ اتھے جلوہ فرما ہونے آقا کی تلاش میں نکلتے تھے جب اصحاب مصطفیٰ تو خوشبو پتہ بتاتی تھی آقا ادھر گئے آئے ہائے آقا ادھر گئے آقا ادھر گئے خوشبو پتہ بتاتی تھی کہ آقا ادھر گئے ایک پنجابی شاعر بڑی سونی گل لکھی انہیں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ایسی عظمت دی گل کر دے اعلان کر دائے آندہ ہے عبداللہ دا چن دکھیاں دا سجن جتھوں لنگ دا گیا رنگ لون دا گیا پڑھیے عبداللہ دا چن دکھیاں دا سجن عبداللہ دا چن دکھیاں دا سجن جتھوں لنگ دا گیا رنگ لون دا گیا اے محبوب کل سونا ختم رسول جتھوں لنگ دا گیا رنگ لون دا گیا پڑھیے عبداللہ دا چن دکھیاں جتھوں لنگ دا گیا رنگ لون دا گیا محبوب کل سونا ختم رسول جتھوں لنگ دا گیا رنگ کتاب دا نام ہے سات دارین امام یوسف بن اسماعیل النبہانی رحمت اللہ تعالی علیہ حوالہ نمبر 2 اللہ یہ اعلان ہے کرتے ہیں بات
حوالہ نمبر 2 القول البدی امام سخاوی رحمت اللہ علیہ، حوالہ نمبر 3 جذب القلوب شیخ محقق شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ، حوالہ نمبر 4 الدر المندود امام ابن حجر مکی حاتمی رحمت اللہ تعالی علیہ، حوالہ نمبر 5 فضائل درود شریف مولوی زکریا سہارنپوری، انہوں نے یہ گل لکھی ہے درود شریف جیڑی کتاب پڑھو گے گل لب جائے گی، لکھن والا کوئی چنگا ہوئے نیت نہ لکھے صحیح لکھے کڈ نہ چھڑے وچوں رہن دے تے گل لب جائے گی۔ ایک بزرگ ہوئے نے حضرت محمد بن سعد مترف رحمت اللہ تعالی علیہ، یہ خوشبو کی بات کرنے لگا، انہوں اپنے آپ تے لازم کیتا سی کہ میں اینی ہری تے درود شریف لازمی پڑھ کے سونا ہے، اینی ہری میں درود شریف لازمی پڑھنا ہے، جنہی بھی انہوں نے مقرر کیتا 1000 دفعہ 1500 دفعہ 2000 مرتبہ 800 مرتبہ جتنا بھی انہوں نے مقرر کیا تھا۔ ایک دن درود شریف پڑھ دیا سوں گے، پڑھ دیا سوں گے، بس پھر ستے نے تے جاگ بے، درود شریف پڑھ دیا سوں گے، خود تو سو گئے، مقدر جاگ اٹھے، نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لائے، سرکار تشریف لائے، آئے آئے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، تے فرمان دینے میں اٹھیا میں استقبال کیتا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا، سرکار نے کمال کرم کیتا ہے میرے نال مصافحہ فرمایا ہے، مصافحہ فرمایا ہے، پھر میرے آقا صلی اللہ علیہ وسلم فرمان لگے محمد بن سعد جی آقا حکم ہوئے، فرمایا جنہ ہونٹا نال درود شریف پڑھنا ہے ہونٹ میرے نیڑے کر، میرا دل کرتا ہے میں تیرے ہونٹا نو بوسا دے لواں۔ آقا فرما رہے ہیں میرا دل کرتا ہے میں تیرے ہونٹا نو چوم لواں۔ محمد بن سعد آندے نے سونیا نا فرمایا کیوں تاجدار گولڑا فیضان پیر سیار رحمت اللہ تعالی علیہ دی زبانی گل کر دے ہونگے، آقا نے فرمایا ہونٹ نیڑے کر درود و سلام والے ہونٹ نے میرے نیڑے کر، میرا دل کردا بوسا دے لواں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم محمد بن سعد عرض کر دینے سونیا اے میں کم نہیں کر سکدا، کیوں کتھے میرے علی کتھے تیری سنا اے گستاخ اکھی کتھے جائے اڑیاں، پڑھیے کتھے میرے علی کتھے تیری سنا اے گستاخ اکھی کتھے جائے اڑیاں، سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا، وہ کتھے میرے علی کتھے تیری سنا اے گستاخ اکھی کتھے جائے اڑیاں۔ عرض کر دینے سونیا کتھے تواڈے ہونٹ کتھے میرے نکمے ہونٹ کتھے تواڈیاں گلے کدستیاں پتیاں اور لبوں کی نزاکت بے لاکھوں سلام، اے مازاق دے کاجل والیا میرے وچ انی ہمت نہیں انی جرت نہیں میں اپنے ہونٹ تواڈے نیڑے کرا، آندے نے میں اپنی گل لگے کیتی ہے رخسار چیکس یہ گل فرمان دے نے میں آگاں کی تھی، سرکار نے میرے گل تے بوسا لیا ہے، آقا نے بوسا لیا، فرمان دے نے سونا تے بوسا لیا کہ قبولیت دی سند دے کے ٹر گئے، تے پورے 8 دن میرے گھر وچوں میرے ہاتھ وچوں تے میری گل وچوں مشک و امبر تے کستوری نالوں زیادہ خوشبو آندیاں رہی، 8 دن ہاتھ وچوں گل وچوں تے میرے گھر وچوں مشک و امبر اور کستوری نالوں زیادہ خوشبوواں ہوندیاں رہیاں، تے دل تے ساڈا بھی کردا ہے، پر ساڈا دل پتہ کدوں کرے گا صحیح معنی اچ جدوں رات نو دروشی پڑھ کے سواں گے، نماز عشاء پڑھی اس تو بعد دروشی پڑھیا کمرے نو خوشبودار کیتا تے محبوب دیاں اڈیکاں رکھیاں، تے جے رات نو فلم ویکھ کے سونی یا سٹار پلس ویکھ کے سونا ہے جی ڈرامے ویکھ کے سونے تے پھر آکھنا محبوب آؤن گے، تے اپنے آپ نہ بھی دھوکھا ہی اے کام شروع کرو، خدا دی قسمیں نبی کریم صلی اللہ علیہ وسلم بڑے لجپال جی
بڑے لجپال نے محمد بن سعد رحمت اللہ. دیکھو دلائل الخیرات دا نام سنیا جی نا, دلائل الخیرات شریف, یہ جس امام نے لکھی ہے نا حضرت امام جزوری رحمت اللہ, سلیمان جزوری رحمت اللہ تعالی علیہ, اج بھی مراکش کے اندر انہوں دا مزار موجود ہے اور رش رہندا 24 گھنٹے مزارے پر انوار ہوتے, اور اج بھی آپ دی قبر وچوں درود شریف دی برکت نال کستوری دی خوشبو ہوندی ہے اج. اور اس گل نو مطالع مسرات شرح دلائل الخیرات امام محمد المہدی الفاسی رحمت اللہ تعالی علیہ نے نقل کی. اج بھی خوشبو ہوندی تے سونیا سی بڑے گناہگاراں سیاہکاراں بدعمالاں پر دل ساڈا بھی کردا ہے تے سونیا تینوں سد مارنے آ پئے, ساڈیاں گناہاں وال نہ ویکھی, اپنی نسبت وال ویکھی, اپنی لجپالی وال ویکھی. کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ, کدی آؤ غریباں کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ, کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ یا حبیب اللہ, کدی آؤ غریباں دے محلے یا کدی آؤ کدی آؤ کدی آؤ غریباں دے محلے گناہگاراں راہ تیرے نے ملے یا گناہگاراں راہ تیرے نے ملے یا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جدے ویڑے آ جان خوشبوان دے ہلے آؤندے نے, بلکہ میں دسنا وا بھی آؤ جڑا درود و سلام نال محبت کر لیندا ہے اور اپنی زبان نو میرے آقا دے درود و سلام والے ذکر دے نال تر کر لیندا ہے, او دیاں قبراں وچوں وی خوشبوواں آوندیاں نے, قبر وچوں بھی خوشبو ہوندی, مزار پر انوار وچوں بھی خوشبو ہوندی. اللہ اکبر. حضرات, نبی کریم صلی اللہ علیہ وسلم کے جسم انور کی برکت, نبی کریم صلی اللہ علیہ وسلم کے دست اقدس کی برکت, نبی کریم صلی اللہ علیہ وسلم کی زبان اقدس کی برکت, قم باذن اللہ, زبان اقدس کی برکت, نبی کریم صلی اللہ علیہ وسلم کے پسینہ مبارک کی برکت, اور اب میں ایک منہ مبارک کی برکت پیش کرنے لگا ہوں. منہ مبارک کی برکت, الاصابہ فی تمیز صحابہ امام ابن حجر اسقلانی رحمۃ اللہ علیہ, الاستیاب فی معرفت اصحاب حضرت امام ابن عبد البر مالکی رحمۃ اللہ تعالی علیہ, اور الکامل ابن اسیر امام ابن اسیر جزری رحمۃ اللہ تعالی علیہ, روایت موجود ہے, مدارج نبوت میں روایت موجود ہے, اور المواہب الدنیا میں موجود ہے, سیرت حلبیہ میں موجود ہے, زرقانی شی میں موجود ہے. سنیے اور ایمان تازہ کریں. سرکار مدینہ راحت قلب و سینہ صلی اللہ علیہ وسلم دے غلام ہوئے نے. حضرت 2 سیڑیاں بھی مجھے یاد ہے کہ ادھر موجود ہیں ہمارے اس جمعہ شریف کی 2 سیڈیز میں 2 جمعے پہ وہ بیان ہوا تھا. حضرت سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ, وہ سیڑیاں بھی سننے والی ہیں. اب تو انشاءاللہ یہ کھڑے ہوں جی, یہ بھائی محمد حسنین صاحب ہیں, یہ بڑی کوشش کے ساتھ بغدادی مسجد کی ہر سیڈی کو انٹرنیٹ پہ اپلوڈ کر رہے ہیں ماشاءاللہ. کوئی 6-7 ابھی کل انہوں نے کر دی, 6-7 آ گئی, تو باقی بھی انشاءاللہ انہوں نے اپنے ذمہ کام لیا ہے, وہ ساری انشاءاللہ آتی جائے گی. توجہ حضرات, حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ 135 جنگاں لڑی ہیں. تاریخ والے حیران نے بھی یہ کدی ہرے نہیں. ہاں جی, جو ہر پاسے ہرے ہیں انہاں سبحان اللہ ضرور آکھنی ہے.
ابھی جو ہرے ہی ہرے ہیں پھر جتے نو نا واسطے سبحان اللہ تے آکھنی آکھنی ہے 135 جگہ ایک وری بھی نہیں کرے ایک دفعہ بھی نہیں کرے یہودی نے آکھیا نہ تو ہردا نہیں میں تینوں زہر دینا انہاں آکھیا زہر چ بھی نہیں ہرنا اسی عبد المسیح سے نا عاقب عبد المسیح انہیں آکھیا میں زہر دینا انہاں نے لیا میدان جنگ ہی بیٹھے اس نے زہر دیتا آپ نے پڑی کھولی بسم اللہ لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم پڑھ کے پانی پی لیا انہوں نے کہا اسا زہر نال بھی نہیں ہرنا اسا زہر نال بھی ہرنا ہم غلامان مصطفیٰ ہیں ہمیں موت بھی نہیں مارتی سانو موت بھی نہیں مارتی آپ ایک جنگ گمسان دی جنگ بڑا سخت مقابلہ ہو رہا ہے کافرہ اور مسلمانہ دا آپ نے کمانڈر ان چیف سپاہ سالار تے آپ کئیاں کافرہ نو واسے جنم کیتا ہے تے اپنی ٹوپی سر تو ڈگ پئی خود نہیں سن پاندے ٹوپی پاندے سن کپڑے دی ٹوپی وہ ڈگ پئی تے آپ نے فرمایا اب جنگ نہیں ہوگی اب ٹوپی تلاش کی جائے گی جنگ نہیں کرنی ٹوپی لبنی ہے پہلا وہ اسے ابھی کہنے لگے حضور مہربانی کرو اتنا سخت مقابلہ ہے تے تسی ٹوپی دوالے ہو گئے ہو فرمایا تو انہوں نہیں پتا تو نہیں پتا ٹوپی لبنی ہے تے لڑنا ہے نہیں تے ساڈے لو جواب جے ٹوپی لبنی ہے تے لڑنا ہے انہاں کیا حضور جنگ جت گئے بعد میں بیٹھے حضور کیڑی گل ہے دے وچ فرمایا تانوں نہیں پتا جنیاں جنگاں لڑیاں نے ایک واری بھی خالد ہریا نہیں بلکہ فتح نصرت کامیابی خالد دے قدم آگے چپ دیے جب تک کفار کی طرف تھا میں ادھر پاورفل تھا جب سرکار کا غلام بنا ادھر پاورفل ہوں ہرنا میرے نصیب وچ ہے ہی نہیں ٹوپی تاں لبدا سا پیا اے ٹوپی وچ میں اگلے پاسے فرنٹ سائیڈ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے منہ مبارک اندر سیتے نے میں انہاں نو اگے اگے رکھنا میں اگے اگے رکھنا اگے اگے رکھنا انہاں منہ مبارک دی برکت نال میرا اللہ مینوں فتح عطا فرما دے یار زندہ باد فرمایا منہ مبارک دی برکت نال میرا اللہ فتح عطا فرمائے فرمایا کدی ایک باری گھر ٹوپی بھول گئے تو زوجہ محترمہ پیچھے لے کے حضور ٹوپی تے لے جاؤ اے ٹوپی اصل ہتھیار تے گھر بھول گئے یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کے منہ مبارک کی برکت ہے اب جو 5 جمعوں میں بیان کیا یہ سارا کوئی تھا تو سرکار کے جسم انور کا حصہ ہی نا ہاتھوں کا بیان کیا تب بھی زبان کا بیان کیا تب بھی ہونٹوں کا بیان ہوا تب بھی پاؤں مبارک کی برکات پہ پورا ایک جمعہ ہے وہ بھی اور یہ جو آج خوشبو سارا کچھ ہے تو جسم کا حصہ اب میں سب کو سمیٹ کر نبی کریم صلی اللہ علیہ وسلم کے جسم اقدس کی آج کے جمعے کی لاسٹ بات پیش کرنے لگا اگلے جمعے انشاءاللہ تعالیٰ آقا صلی اس میں گرامی کی برکات ہوگی حضرت جابر رضی اللہ تعالیٰ آندے نے سونیا تو انہوں پتہ ہے میرے ابا جی غزوہ احد میں شہید ہو گئے سن فرمایا میں نے پتہ ہے تے محبوب ابا جی تے قرضہ بڑا سی تے حضور قرضہ بھی تے لانا چاہیے نا پیو فوت ہو جائے فرمایا بالکل حضور میرے کو کھجورا نے تے انیاں نہیں بھی جتنا قرضہ لے جائے لیکن میں لوکاں نوں آنا جنہ پیسے لینے نے آ کے کھجورا لے جاؤ آندے نے نہیں تے حضور تسی تشریف لے آؤ تہاڈا تے یا کرنگے نا تسی تشریف لے تہاڈا تے یا کرنگے نا نبی کریم فرمایا چل تو جا کے نا کھجوراں کٹھیاں کر تے میں آنا وہ ایک کھجوراں دا تھوڑا بڑا ڈھیر بنیا نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے آقا صلی اللہ علیہ وسلم انہاں کھجوراں دے ڈھیر دے آلے دوالے کو 3-4 لائے پھیرے اے جسم انور پھیرے لائے تے پھر او دے اتے تشریف فرما ہو گئے وہ ڈھیر دے اتے بہ گئے فرمایا صد جنے جنے لینے نا صد جدی مانی انہاں نو مان دے جدے پیسے 3 من دے بن 3 من دے انہاں نو کھجوراں سن تھوڑیاں جیاں کوئی ایڈا کو ڈھیر بن گیا تے ڈھیر دے اتے نبی کریم صلی اللہ علیہ وسلم جسم انور اتے بہ گئے فرمایا ہن کھجوراں مکدیاں نہیں ہن کھجوراں مکدیاں نہیں لیا او جڑے قرض خواہ سن آندے گئے لئی جاؤ بھائی جنہیں جنہیں تو چاہیے لئی جاؤ جنہ قرضہ ہو دے مطابق لئی جاؤ سارے مدینہ شریف دے لوگ بھگت گئے سارے فارغ ہو گئے
حضرت جابر آندے نے خدا دی عزت دی قسم ہے جنہیں سونے میرے نشانہ عطا کی دیا نے فرماندے نے ایک کھجور بھی وچوں نہیں کٹی جنہ ٹھیر ایسی انہیں دا انہیں ہی رہا تے آندے نے میری آنکھاں جانسو آگے تے میں کیا سونے میں تے سمجھیا بھی میری کھجوراں گئیاں تے انہیں لوگ لین آئے تے کھجوراں تے ساریاں ختم ہو گئیں تے میں مگروں کی کھانا ہے بچیاں میرے یہاں کی کھانا ہے تے سونے نظر کرم فرمائی جے سونے مہربانی کیتی جے تے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب میں آ گیا ہوں اور جلوہ فرما ہو گیا ہوں تو اب تجھے گھبرانے کی ضرورت نہیں اب ڈیوٹی میری لگ چکی ہے تینوں فکر کرن دی لوڑ کوئی نہیں آخر اتنے ترجمہ کری اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت سراج الامت نائب امام اعظم ابو حنیفہ حضرت مولانا امام شاہ احمد رضا کمبریلوی رحمت اللہ تعالی علیہ عیسیٰ علیہ السلام میں جو کمالات ہیں موسیٰ علیہ السلام میں جو کمالات ہیں جتنی برکات ہیں یہ ساری برکتیں ادھر دیکھو تو کئی گنا اعلیٰ ہے بدرجہ اعلیٰ ہے اعلیٰ حضرت عظیم البرکت رحمت اللہ تعالی علیہ اسے موقع دی ترجمانی کر دے آندے نے فرضی سارے رال کے ان کے انہاں کیے سب سے اولا او اعلیٰ ہمارا نبی سب سے اولا او اعلیٰ ہمارا نبی سب سے اولا ذرا تھوڑا جا بناؤ ماحول ذوق پیدا ہوئے گا پڑھیے سب سے اولا او اعلیٰ ہمارا نبی سب سے اولا او اعلیٰ ہمارا نبی سب سے اولا او اعلیٰ آگے خوبصورت بات اعلیٰ حضرت رحمت اللہ علیہ فرماندے نے خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب سے اولا او اعلیٰ ہمارا نبی سب سے اولا نبی سب سے اولا ہاں جی پڑھنا اگلے جو پڑھنا آج ہی پڑھ دیں چلو آج ہی پڑھ دینا زندگی کا کی پتہ ہے آج ہی پڑھ دینا پانچ جمعے تو برکات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے سنے نے پر ایک گلاں اونا لئی نے جنہ مننا ہے صحیح گل ہے میں 50 جمعے بھی آکھاں اللہ بڑی شے لیسا کہ مثل شاہین او دے نال دی کوئی ہستی نہیں وعدہ الا شریک ہے او دی ذات وچ او دی صفات وچ کوئی شریک نہیں ایک گل او دے لئی جنے مننا ہے جنیاں گلاں میں قرآن دی اسی روشنی وچ حوالے دے دے کے 5 جمعے تو دسیاں نا ایک گلاں او دے نے جنے مننیاں نے تے اسی تے منن والے خواجہ غلام فرید تاجدار میٹھن کوٹ رحمت اللہ تعالی علیہ نے فرمایا منن والیاں واسطے گلاں نے تے جیڑا ماندا او پھر اے آندا ہے وہ اے آندا ہے وہ میڈا دین بھی تو جنہیں مننا وہ اعلان کر دے وہ میڈا دین بھی تو اسلام بھی تو میڈا مصحف تے قرآن بھی تو وہ میریاں حج نمازاں میریاں حج نمازاں میریاں وہ میریاں حج نمازاں اتے فرض فریضے مینڈی صوم و صلاۃ اذان بھی تو وہ جے کر یار فرید اے وہ قبول کریں وہ جے کر یار فرید وہ قبول کریں سرور بھی تو سلطان بھی تو سرور بھی تو سلطان بھی تو سرور بھی تو
مجھے کر یار فرید، قبول کریں وہ مجھے کر یار فرید، قبول کریں سرور بھی تو سلطان، وما علینا الا البلاغ المبین۔ فیصل آباد ماشاءاللہ تشریف لے کے جاندے ہو، حضور محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ دی مزار پاک اتے بھی حاضری دیندے ہو۔ یقیناً ہر سنی بریلوی جو بھی میرے ہیں جنگ بازار دے اندر حضور محدث اعظم رحمت اللہ علیہ دی اے نشانی ہے۔ محدث اعظم کیسٹ پیر جہانگیر رضوی صاحب پورے ملک پاکستان دے نامور علماء اور اج تو 50-60 سال پہلے دے جڑے علماء سی انہاں دیاں خطابات بھی انہاں کول محفوظ نے۔ تشریف جدو لے کے جایا کرو، یہ ضرور خریدیا کرو تاکہ دوستاں نال تعاون بھی ہو جاندہ ہے، مسلک حقہ دی خدمت بھی